کیرے صحابی دی قبر تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم اذان دیتی آؤ حضور سنجھے کیرے صحابی نے کہدی قبر تے اذان دیتی ہے چھوڑو صحابہ دی گالی میں ایک بیا چیلنج بیا کرے نا دنیا رضا خانیت تے سینے سے بائے کے میں ایک ٹھکینا پیا میں آدھا احمد رضا دی ماں دی قبر تے او دی امنی دی قبر تے او دی نانی دی قبر تے او دی پڑنانی دی قبر تے او دی داتی دی قبر تے او دی پرداتی دی قبر تے او دی لکر داتی دی قبر تے اگر کئے آزاد دیتی ہوئے مستند حوالہ کتاب تا پیش کر تک دا ہدار نکلینا نعرہ تکبیر حدیث قرآن دی گالی تو پیچھے رہ گئی تیری ماں دی قبر تے بانگ کہہ رہی ہے لیا میدان لوگا کہا جے حدیث چاہے حدیث جھوٹ بولے دے کہے حدیث چنی بے تو سبئی گال سوچو ماتا کو دسی بنیا حیران تھی سو انہا تو آکو حدیثہ چھوڑو اے توڑے واسطی گال نہیں اپنے آلہ حضرت کو پتھو او آلہ حضرت دی ہے کتاب چاہو چاہ احکام شریعت ہوئے توڑی مرسی ملفوظات ہوئے توڑی مرسی عرفان شریعت ہوئے فتاوہ رسویہ ہوئے فتاوہ افریقیہ ہوئے کوئی کتاب اون دی مستند ہوئے اون دے وچ دکھلاؤ چاہ اون کہہ جاتے لکھے ہوئے اذان دے مرکنو پہلے اترہ کلمات پڑھنا مستحب ہے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ او میاں اون دی کہے کتاب دے وچ حوالہ دکھا چاہ کہ اون لکھے ہوئے اذان کا پہلے ایک کلمات ضرور پڑھے ونجل رب محمد دی قسم ہے فالوی مسلک پہلا قبول کرے